ہاں جی، تسی اک ویڈیو پہلے ویکھ چکے او، فیر دوسری ویکھ چکے او، تیسری ویڈیو اے۔ اسی چھوٹی ویڈیو تد بنا رہے آں تاکہ تہاڈا ٹائم جیہڑا تھوڑا جیہا۔ رانا حمد صاحب نے کہیا جی مینوں روٹی کھواؤ۔ میرے محلے چ اک لڑکا اے توصیف مغل، یاراں دا یار اے، نفیس آدمی اے، یاراں بیلیاں تے رشتے داراں تے چار آنے خرچدا اے اوہ۔ اک دن ہویا اس طرح کہ اوہدا ملازم سی، اوہنے میرے نال نا کوئی تھوڑی جیہی بدتمیزی کیتی کسے معاملے چ۔ کیونکہ توصیف مغل نال میرا بہت قریبی تعلق اے، میرے چھوٹے بھائیاں وانگوں اے، میں نا اوہدے ملازم نوں کچھ نہیں کہیا۔ میں کہیا، "یار توں جا، ٹھیک اے نا، توں چلا جا بس۔" اوہدا ملازم چلا گیا۔ اک دن توصیف مغل صاحب مینوں ملے بازار چ۔ میں کہیا بئی توصیف بھائی، تہاڈے ملازم میرے نال بدتمیزی کیتی سی، میں تہاڈا کر کے اوہنوں کچھ نہیں کہیا، حالانکہ چاہندا تے میں اوہدی خاطر مدارت کر سکدا ساں۔ ہن گلاں دو نیں توصیف صاحب، تسی او اک باعزت آدمی، یا تے سرعام بازار چ کھلو کے میرے کولوں معافی منگو اس گل دی کہ تہاڈے ملازم نے میرے نال بدتمیزی کیتی اے، یا ساڈے رانے حامد نوں رجھا کے روٹی کھوا دیو۔ یقین کریا جے، اوہ شریف آدمی نا سرعام بازار چ انج ہتھ بنھ کے کھلو گیا۔ اوہنے کہیا، "بھا جی، جنی واری مرضی ہتھ جڑا لو، معافی منگا لو، جو مرضی کرا لو، میں کراں گا، ساڈی غلطی اے، پر میں رانے حامد نوں رجھا کے روٹی نہیں کھوانی۔" اس طرح ہی اک واری کی ہویا، تہانوں پتہ اے سرکٹ ہاؤس اک سرکاری بلڈنگ ہوندی اے، اوتھے سرکاری افسر آؤندے نیں، لمیٹڈ جیہا کھانا اوہناں کھانا ہوندا، لمیٹڈ جیہا پانی پینا ہوندا اے۔ اسی کسے کم ٹر گئے اوتھے کسے بندے کول، اس بندے نے کہیا جی کھانا کھا کے جایا جے سانوں دوواں نوں۔ ہن رانا صاحب نوں کھانا کھان توں بعد اٹھے تے میں، "رانا صاحب، تسی کی کھادا اے؟" کہندا، "اک نان کھادا اے۔" تے باقی نے کی کھادا سی؟ فیر میں ایہہ دس دیاں کہ روٹی کھان توں بعد میں کہیا، "رانا صاحب، رکشہ کرا لئیے۔" بلکہ اگلی گل سنو، ایہنے میرے نال کیتا کی، میں تہانوں سٹوری سنانا۔ اسی نا، کیمرہ مین صاحب، تسی ہسو نا، ایڈے جذباتی نہ ہووو، اپنے جذبات تے کنٹرول رکھو، اجے تے بڑا کجھ ہونا اے۔ جگت نہیں مارنی کیمرہ مین نوں۔ اچھا، اسی کوئی پرزہ ٹھیک کرانا سی۔ میں، "رانا صاحب، ایہہ پرزہ ٹھیک کرانا۔" کہندا، "عباس صاحب، چلو گل ای کوئی نہیں اے۔" ایتھوں میرے گھروں ایہنے مینوں پیدل ٹوریا، کچی فتو منڈ لے گیا۔ کچی فتو منڈ توں مینوں لے گیا اوہ گھنٹہ گھر۔ قصہ مختصر، ایہنے شام تک مینوں پیدل ای ٹوریا۔ اسی 4 کو وجے سرکٹ ہاؤس پہنچے۔ رانا صاحب نے اوتھے ایویں کھانا کھادا تھوڑا جیہا بس، اوہ بعد چ آپی دسن گے۔ تے باہر نکلے، میں، "رانا صاحب، رکشہ کرا لئیے۔" آہندا، "پاگل ایں، جنی روٹی کھادی، مر جاں گے، پیدل چلیے۔" پیدل آئے تے کھوکھر چوں لنگھ کے آہندا، "ایہہ ساڈا پرانا گھر ہوندا سی، ایہہ ساڈا پرانا محلہ سی۔" میں تھک گیا تے بہہ گیا۔ نال سی دکان والا، میں، "یار، بوتل ای پیا سانوں۔" اوتھوں دو بوتلاں پیتیاں تے پیدل گھر آئے۔ تے میرا خیال اگلے دن تک وی میں ہسدا رہیا۔ اوہ سرکٹ ہاؤس دے جیہڑے ہن نا ملازم، اوہ وی مینوں آہندے ہن، "بھا جی، کتھوں لیاندا جے؟" تے رانا صاحب تہانوں دسن گے کہ ایہناں نے کھادا کی سی۔ میں جناب، ایہہ کتھے گیا جناب ساڈا ایہہ مائیک؟ تے رانا صاحب، نہیں، نہیں، میں پھڑ کے، نہیں، نہیں، اس طرح نہیں، اس طرح نہیں، تہاڈی شان دی گستاخی ہو جائے گی۔ گل ایہہ وے کہ اچھا، رانا صاحب، تسی کی کھادا سی؟ سرکار، ویکھو جی بھائی، جدوں بندے نوں بھکھ لگی ہووے نا، ٹھیک اے، بندہ ایہہ نہیں ویہندا اگے کی پیا۔ لیکن جے نفیس دعوت ہووے، ہیں، فیر بندہ کی کرے؟ اچھا، نہیں، تسی کھادا کی سی؟ اک نان کھادا سی؟ نان اک۔ لو جی، نان اک کھادا سی۔ اس گل دی میں بھائی قسم دے سکنا۔ اک نان۔ اچھا، اک منٹ۔ بوتلاں کنیاں پیتیاں ہن؟ بوتلاں کوئی تن یا چار پیتیاں ہن۔ چار بوتلاں۔ ریگولر۔ بریانی دی پلیٹ شیلٹن ہوٹل دی، واہوا چاول، تقریباً ادھا مرغا پا کے دیندے نیں۔ کنیاں کھادیاں ہن؟ اوہ دو کھادیاں ہن تے چھوٹا گوشت تے میں بے انتہا ای کھادا۔ رانا صاحب، تساں چار کھادیاں۔ تہانوں بھل گئے نیں، مینوں نہیں بھلیاں۔ اوہ نہیں، اوہ پتہ کی، پلیٹ وی تے میڈیم جیہی اے نا۔ میں تے دو ای گننی آں بھا جی۔ ہن میرے گھر ایڈی تھالی اے، اوتھے ایڈی کو تھالی اے۔ کاہدا کیمرہ مین اے؟ ویڈیو شیکنگ ہو رہی یار۔ ہاں، اوہ میرے گھر بھا جی ویکھو، ایڈی تھالی آؤندی میرے واسطے۔ اچھا، اک منٹ، کھیر دی کنی پلیٹاں کھادیاں؟ کھیر دیاں تن۔ گوشت کنا کھادا سی؟ گوشت بھا جی میں بے انتہا کھادا، جنا میرے ایتھوں تک۔ نہیں، نہیں، اوہ وزن کنا سی اوہدا؟ وزن ہو سکدا، میں 3 توں اتے ای جا سکدا۔ نہیں، 2 کلو۔ نہیں، اتے جا سکدا 3 توں۔ لو جی، جو ایہنے مینوں دسیا سی، مینوں اجے وی یاد اے، مینوں اجے ڈیڈ طرح یاد اے۔ تے ایہہ مینوں کہوے، نہیں، نہیں، ایہہ مینوں کہوے، اوہ مینوں کہن، "بھا جی کتھوں لیاندا سی؟" میں کہیا، "رانا توں کھادا کی سی؟" "بھا جی اک نان کھادا سی تے بوتلاں چار کو پیتیاں ہن۔" تے میں بریانی چار کو پلیٹاں کھادیاں ہن۔ تے میں کہیا کھیر چار کو پلیٹاں سن۔ تے میں کہیا گوشت دو کو سیر کڑاہی ہونی، میں کی کھادا اے؟ ویکھو جی گل۔ ایہدا اندازہ لاؤ۔ لو جی، ایہہ تسی ایہدا کارنامہ سن رہیا اے تے اگوں جناب پارٹ 4 آ رہیا اے۔ اوہ تہانوں رانا صاحب اپنی جا سنان گے، اپنی ہڈ بیتی، تہانوں مزہ آئے گا۔ چوتھے دا انتظار کرو جی۔